اوئے ہن کوئی نہیں آونا دھمی۔ ہن میں بند تے جاندا پیاں۔ اے شکر اے۔ میں بڑا ہول آ۔ ہیں؟ بڑا ہول آ۔ ہول تیری شے دا۔ میں آکھیا کوئی نہیں لبھنی۔ ہیں؟ اوتھوں بنا۔ نہیں۔ تے باہیں ٹھڑائی ونا دھروں۔ اوئے بیڑی دی گل تے کیتی۔ ایں دی گل ترتا بھی او بیڑی تائی نہیں لبھنی، توں پیا نا بڑا ہول آ، مینوں تائی نہیں لبھنی۔ میں آکھیا شت نہیں تے باہیں ٹھڑائی ودا۔ اتنی ایک کریں، اتنی ایک جھل وی لویں۔ میں جو تینوں گل کیتی ہے بھی اوتھوں میں بنا، ہاں۔ تو مینوں کوئی نہیں ویکھیا۔ میں تاں ادھر آ ویدا پیا۔ پیا آندے نے سے آ تے بیڑی تے سانوں لے جانا۔ بڑا کھچ بنیا بھئی توں ایدے ہتھ کرے نا پار والیا۔ میں سمجھدا مینوں پیا آندا بھی اوراں بھج گیا، انج کر۔ روپیے 20 اتاں لے لویں۔ میں پیر چھڈی آ۔ انہاں نوں ہی لئی آ۔ پار۔ ہیں؟ پار۔ اے چاچا لا بندہ لے تے جاواں، مینوں چھڈی آ۔ بھئی میں تہاڈے ہل مندے ہویا؟ ہیلو۔ ہیلو۔ منگے ہوئے آں۔ میں 1000 روپیہ لگنا ہی جے جاونا ہی تاں۔ بڑا کتنا ایک پات دے کی پٹرول ساڑ تے بھج جا، جا، آدھا مڑ لا، جا تے تھوڑا جہا پات دے دواڑ وچ۔ جاندا نوں۔ گڑیا میں تارا توں دوم نا۔ میں ڈبکی مارنی آ تے پہلی پاسوں نکل کھلونا۔ صحیح۔ تے کوئی نہیں فرق پوندا پیا بھرا آ تے۔ ہیں؟ چل، او کول رسا۔ اوئے ادا تم تار اپنا۔ مینوں مجبوری ہے، تیری میں ہن منت کر۔ مجبوری سی بھی توں ایتھے جا تے ساتھ تریک بھگتنی۔ نہیں، تریک نہیں بھگتنی۔ اساں قسطاں دے پیسے دیونے تے او اوتھے گھر بیٹھے ہوئے۔ قسطاں والے؟ ہاں۔ اوتھے مڑ سی اڈے تہاڈے گھر سے ہی نہیں بندے باندے، قسطاں والے بیٹھن بڑی اوئے قسطاں والے بوین تے بلے چ بےعزتی ہو جاندی ٹھیند وچ۔ جلدی کر مانگا، اوپر رسا کھولنا۔ او بھائی، ہیلو، تے انہاں تھا ہن ٹائم تو ہی نہیں میرے تو۔ او اللہ، میری توبہ، ٹچ موبائل تیرے کول؟ ہیلو؟ اوئے، تیرے کول وی ٹچ موبائل؟ ہیں؟ تیرے کول وی ٹچ موبائل؟ تے میں تے بندہ نہیں، میرے کول ٹچ فون نہیں ہو سکدا، کیوں؟ وجہ؟ اچھا، انج کرو، کھول پر سایا، سریاں سایا ہو گئی۔ اللہ خیر نال لے جاوے پار۔ میں ایدے تے تھلیساں بیڑی نہیں یا نہ تھلیساں، تینوں ایتھوں پھات تے ویچ سٹیساں۔ میں تیرے پیو دا نہیں بچا کے توں مینوں وچ سٹے۔ میں جو تینوں پیار نال آندا پیاں بھی ٹور میرے نال، او نہ ہووے بھئی میں تے کوئی ہور کر کھلوواں۔ ہور توں تھی تے نہیں تھلے۔ منت، منت، منت کر، منت کر۔ پہلے گل دس ہن میں تینوں ہوریاں نال ساتھ دینا۔ نہیں، میں کوئی ہور بھی مطلب منت کر کھلو، میں تے اے گل پہ کر۔ او توں رسا کھول، جلدی کر مانگا، میں جانا۔ میں رسا تھلے نہ بیٹھی جانا۔ مینوں اے کیڑا رولا؟ اوئے، اٹھا میں نا۔ نہیں، ٹھہر جا میں نا۔ اے چوکھا پا، اے اوکھا۔ ہیں؟ اے چوکھا اوکھا۔ بیڑی لے کے جاونی۔ توں تاں ایں سمجھی کھلوتا ہوسیں تے ریل گڈی دا یا مطلب جہاز دا توں ڈرائیور ہے۔ تے مینوں تاں آ جُتی چا اپنے۔ ہیں؟ چل ادا۔ سچ جئی نہ ہووے تاں۔ اچھا، چوتھا اتھا ہے تے چوتھا سوتھا۔ سہی تیری ماں دے بارے نا لوگ آندے پئے آن، او سچے آن، کوڑے نہیں۔ کی مطلب؟ میں ہن گھروں نکلیاں، ہاں۔ پار جاونا تے تیری ماں سد کے آکھیا بھی میرے پت نوں آکھیا کہ ٹکر کھا لوے۔ میں تاں اوہدی حالت ویکھی تے مینوں تاں سو شک گئے دماغ وچ۔ کی مطلب؟ اوہدی حالت کوئی نوں ویندا پیا۔ او جو رنڈن سوانی۔ او توں بچہ کوئی نوں، او جو رنڈن سوانی ہے۔ اچھا۔ تے اوہدی حالت ویکھ کے میں کن نپ لے۔ نہ لے جا مینوں۔ ایہدے آکھن دا مطلب کی؟ رنڈن سوانی ہے۔ ماں دا دھیان رکھ۔ اے بیڑا بڈھے تے تتھ نہ رہے۔ او صحیح گل بنی ہوئی ہے چھوہر۔ اگے وڈکیاں آہدیاں ہوندیاں ہن بھئی سردیاں دا اصل میوہ ہوندا ہے ساگ۔ ہاں۔ ہاں، ایہہ ساگ ہے۔ ہوندے تاں پٹھے ہن، پر انہاں نوں بندہ کترا کے بناوے نا۔ پرانا ہے، چار دیہاں دا پرانا تے ملک انج ایہدا استقبال کردا ہے نا۔ ہاں۔ انج جویں پرنی کے آندے نوں آندا وی نہیں ہوندا، جویں ایہدا استقبال ہوندا ہے۔ ہاں۔ نال مڑ دیسی گھیو ہووے نا یا مکھن ہووے، وت کھاوݨ نال مکئی دی روٹی ہووے۔ ہاں۔ ہاں یار، سارے چل۔ مکئی دی روٹی جنے دو دو وی ہوون تے چوپڑیاں وی ہوون، ایاں دوآ گھیو ہی لبھ جاوے تے بڑی گل ہے۔ اج دے دور وچ جیہڑی اتنی مہنگائی ہے، ہیں؟ ہاں، گزارا تے کردے ہی ودے آں۔ پر او ویہدی کھلوتی آئی ہے، سبو۔ ہلا؟ ہاں، جنے کوڑی سے نا، ہاں۔ او پروں ویہدی کھلی آئی ہے، میں اوہے گلاں تے رونا جیہڑیاں پہلے تے رہندیاں پئیاں آئے۔ اماں جی، مینوں ویکھ ہن سارے دیاں گلاں شروع کر دتیاں۔ اگے کیہڑیاں کریندیاں بھئی؟ ہیں؟ کیہڑیاں گلاں اگے کریندیاں بھئی؟ اے مینوں دسو تے توں ساگ کھاؤں ہے؟ کیوں، میں نہ کھا سکدی؟ اوئے اماں، ساگ تتا ہوندا اے۔ تے سارے کھاندے ہن ساگ۔ تتا ساگ ہے تے مینوں کی لڑ وینا، میں نہ کھا سکدی؟ توں رنڈن ایں میری ماں، توں جو وی ویکھ۔ لکھ دی لعنت ہے، ساگ ہر کوئی کھاندا ہے، کوئی نویں گل ہے؟ میں توں پیا آہدا جیہڑی سوانی ہے، جنہاں دے گھر والے مر ویندے ہن، او مڑ کاشاں نے دنیا داری چ جیونا چھوڑ دیندیاں ہن۔ تے دانیاں شانیاں تھیوں پائی ودی ایں؟ دانیاں شانی چنگا کیتی ودیاں پائی ودی، تیریاں کمائیاں دا صدقہ۔ ساڈے ہاں تے منہ تے ڈلوں ایں؟ ہاں، ڈلیندی نہ تے ڈلی۔ اماں، میری گل سن لا۔ او تیری دادی ساری زندگی تیرے دادے دے کلیہے اتے مونگ ڈلی، تیری پھپھی آن ڈلی۔ اچھا۔ ہن میری واری آئی ہے تے مونگ ڈلیندی پئی تہاڈے ہاں دے اتے۔ چنگا۔ گل سن چھورے توں۔ کی؟ اے ساڈے گھر سٹ ودھ آئی تاں۔ میں تے نا، مینوں شوق کونی ایتھے آون دی۔ توں چھورے کٹ، تیری تے عادت ہے بڑ بڑ کرن۔ نہیں تے تیریاں تہاڈیاں دائیں ساجیاں جیہڑیاں ہک دوئے بیٹھ تھنا چ ڈلاں۔ ساگ اس آکھیا مینوں بنا دے، توں ساری دیہاڑ کتے لٹ کتے سارا تھے بھمنا ہے، کدی میں تیرے کوں پچھیا؟ بھائی تے ہن بیڑی بنھ تے آیا۔ او نہ ہووے، اوہدے میں بیڑی تے رہاں تے گھر بیڑی بڈی پئی ہووے۔ ہن میرا کم ہے گھر وی دھیان رکھنا۔ حیا کر، کیہو جیہا توں ماں نال گلاں پیا کرینا؟ لا نال دسیندا پیا بھئی میں ادھر رہواں تے توں کسے نال ادھر نہ ونجیں۔ لکھ دی لعنت ہے۔ اماں، میں ایہہ گل کیتی ہے۔ تے میں مطلب تے تیرا ایہو ہی ہے۔ اٹھی چھورے، توں اپنا کم کر۔ اس ٹائم مینوں ہتھ نہیں لاونا۔ کیوں؟ ایلے نہیں چھورے۔ ہتھ نوں، میں گل کرنی منہ نال۔ اچھا۔ ہاں، ہتھ نال بالکل نہیں لاونا۔ میرے کول چھری ہے، میں ایہہ ذہن وچ رکھیں۔ اچھا، اپنے گھر جا بھائی۔ او توں ویکھ لا۔ اساں تے ہتھ نہیں لاونا۔ توں مینوں جھکا کیوں دتا؟ بہت سر دتا ہے، میں تے دے دتا۔ میں جو گھر بیٹھی ہاں، میں ساگ بنیندی پئی ہاں، تیری ماں آکھیا مینوں ساگ بنا کے دے، چلو میں بنیندی پئی ساگ۔ میں تینوں کوئی گل کیتی؟ دو ترے گھراں توں گئی ایں تھیں دے وچ، انہاں دیاں رڑیاں نکل گئیاں۔ تے میں نہیں چاہندا ساڈی رڑی نکلے۔ انہاں دیاں رڑیاں رب توں ہی نکلیاں ہوئیاں، میں نہیں کڈھیاں۔ آ ساگ میں بنا کے جانا ای، اس توں پہلے توں مینوں گھروں نوں کڈھ سکدا۔ کیوں؟ میری مرضی، میں کڈھ۔ ایں توں بھوئیں ناں کرا تے ہاں، ناں ہی کرائی بیٹھی ہاں۔ میں تیرے پیو نال گل کرینا، رمضانے نال۔ ہاں، کی میرے پیو نال گل؟ اوہنوں آہنا بھئی اینوں گھر دس توں۔ ہاں ٹکے، کی میں ادھر ہی جاندی ہاں؟ او تاں پیو تیرا مولوی ٹائپ بندہ ہے۔ اچھا، اماں نوں ایہہ وی پتہ ہے بھئی او مولوی ٹائپ ہے۔ او تیرے ہر واشا نہیں جیویں توں واشا۔ اچھا۔ ہاں۔ ہن پتہ لگا نا بھئی تیری اوہدے اتے وی ہتھ ہے۔ وے، وے میرے پیو، میرا پیو ایہو جیہا نہ، سمجھ آئی؟ جے تیرا پیو ایہو جیہا نہ تے توں بولی ہوئی آئیں۔ وے جو توں آہدا پیا کہ تیری ماں دی اس تے آکھے، میرا پیو تے پنجے وقت دی نماز پڑھدا ہے۔ اماں۔ ہن تے اجے شوق ہی گندا کوئی نہیں۔ اے ویکھ لئیں بھئی میں جان جوان چھوہر ہاں۔ تے غیرت میرے وچ ہے ہی۔ اجے تاں ایہہ جوان ہے۔ ہاں نا؟ غیرت ہے۔ ہیں؟ غیرت ہے۔ تے ہور سی۔ اتھے کیہڑی جات والا بھی کھا کھڑا۔ گھول کے پی گیو ہے۔ انسان، اچھا رے۔ ہاں، کی؟ گلاں ول ول تارو۔ ول ول ہی کریندی پئی آں، توں گھول کے پی گیو۔ گھول کے پی گیو۔ ہاں۔ ایہہ تے جانے آٹا گندی ہلدی کیوں پئی ہے؟ خواہ مخواہ۔ چولہے تے ادھ دھرن آئی آ تے سین بن گئی آ۔ بیٹھی آں، لت بنھ لے میری۔ چھورے توں کٹ نہیں۔ تھوڑی تھئی پرنی تے بہو۔ کیوں پرنی؟ کیوں؟ او وی تیرے رنگے لٹ نہ۔ تے میں تینوں آکھیا میں تینوں لاؤں ہاں۔ تے ہن میں کی پرنی؟ توں ہی ودا ہے، ہور کیہدے نال پرنی واں؟ پرنی کے آکھے بہو۔ تیری رنگی اے متوں دلاں تھرائیاں۔ پر میں تیرا متوں ٹھپ لینا۔ اے نہ سمجھیں بھئی اوہنے سائیں دے آ یا اے جد دا نہیں ودا۔ میں انجے سمجھیں ستا ہویا وی میری۔ اے میں تیری ماں یا تیری رن؟ ہاں، ماں دا مکو ٹھپے نہ کھڑا ہن تے میں پچھاں۔ اے ماں دا مکو ٹھپے نہ۔ اے تے نہیں سے پروں جایا، میں اس دے واسطے جایا، میں ماں دا مکو ٹھپوں ہے۔ او خدا چٹ کری شالا تے ستا سہ جاویں۔ جمیا۔ نہیں اماں، راتی تاں بڑیاں ہونداں بھرے نہیں۔ تیرے اتھے ایڈی جان ہے، میرا وجود تھمن لگ گیا۔ تیرے واسطے ہووے تاں منجی تے لولی ہو کے پئی رہواں، توں تاں نہ ہر ویلے سر سواہ گھتی رکھے، ہر ویلے۔ اوتے بھاگ جا، بھاگ جا۔ گل میں دسی جانا نا، اینوں ذہن وچ رکھیں۔ ونج اگاں بہندا رہو پراں۔ شرم تے حیا نے، ہنی کیڈا بے حیا ہو گیا۔ اس پوتر نالوں لیلا رکھ لویں نا، قربانی تے کم آ جاوی آ۔ تے اللہ دی راہ تے نیکی وی ہو۔ او میں وی جھولی کر بیٹھی ہاں بھئی اللہ سوہنا میری جھولی آباد کریندا پیا۔ مینوں کیا پتہ ای جے سوہنی سوغات جمنی۔ چنگا بھلا یار بندہ لاہور کم کردا ہی آ۔ جدوں بندہ گھر چھٹی آندا آ کے ڈھوراں چا ماردے، ڈھوراں دا کرو جی، ڈھوراں دا کرو جی۔ او ایویں ہی ہوندا میرا بھرا، ایویں ہی ہوندا۔ جیلے گھر آویندا نا، اولے او ساریاں گلاں شوقاں مک جاندیاں۔ او یار چنگا بھلا بندہ اوتھے آئی آ، ایتھے آ کے مڑ ڈھوراں دی کرنی پے جاندی ہے۔ کیوں کاوڑا کھلوتا گھر دے تے؟ ایہو آ گھر دے کم۔ اوئے کوئی نہیں، خیر ہے، ہوندے رہندے، نال نال رہندے۔ ہور توں سنا؟ بس بھلا تینوں کی دساں، میں تینوں ہن خوشخبری دیون آیا ہاں۔ کیہڑی، خیر دی؟ بھلا امید لگ گئی ہے۔ واہ، بڑی مبارک ہووی مڑ۔ خیر مبارک یار، تینوں کی دساں، بس بڑیاں کیا دے نا محنتاں کیتیاں تاں جا کے امید لگی ہے۔ چلو یار، شکر ہے، ہن کوئی کھواویں پیواویں مڑ اوہنوں۔ کھوائیساں پیوائیساں، بڑے دھک کڈھ دیونی ہے، توں ٹینشن کیوں لے گیا؟ ایتھوں انج کریں نا۔ ہاں۔ 2 کلو دیسی گھیو تے توں کوئی فروٹ شروٹ لے جا کے حلوہ حلوہ بنوا کھواویں نا، پنجیری پنجوری میں طاقت بنے۔ ہلا؟ ہاں۔ اوندے نال کی طاقت ہوندی؟ اوندے نال بڑا طاقت بنسی، بھرجائی ساڈی موٹی ہوسی، تے بچہ وی موٹا تازہ پیدا ہوسی۔ اور خنزیرا، لیکھ دی نہیں، میں کیہدی گل کریندا پیاں؟ پیا ہوندا تاں ہے خبر۔ او میں بکری دی گل کریندا پیاں ماما۔ اوئے، توں چنگا ہے ویسے۔ تینوں ایہہ تاں پتہ ہے بھئی تے شادی تاں میری ہوئی کائنی تے توں پیا امید لگ گئی۔ میں آکھیا یار، توں کم دے دھیان انج ہویا بھئی تینوں ایہہ وی بھل گیا۔ میں آکھیا یار، میں اوتھے لاہور گیا، پچھے شاید کر دتی او شادی۔ کم ویکھ لے اس دا۔ پیا دا جے چنگا، میں تیرے کول صلاح لینا ہے۔ او بکری نوں امید لگ گئی ہے، شکر ہے۔ ہاں۔ او جیہڑی ماسی نہیں آ تلو دی ماں۔ ہاں۔ اوندے کول جا، اوندے کول کوئی خوراک پچھ بکری واسطے۔ ہاں، تے بکری واسطے۔ او تے صلاح چنگی دیسی۔ ہاں، تے ہور کی؟ کم ویکھ لے، چنگا بھلا میں آکھیا بکری واسطے مبارک دیندا۔ میں سمجھیا شاید ساڈی بھرجائی نوں آس امید لگ گئی۔ آس امید لگ گئی۔ او کیویں آہدے نو، جام نہ مکی تے نک نانکیاں تے۔ ہلے آ مکی نہیں تے پرنی امید پہلے لگ گئی۔ چلو ٹھیک ہے۔ توں پریشان نہ ہو تے چکر شکر لائی رکھیا کر۔ میں لیندا چکر تھوڑی دیر۔ ہلا، چلو ٹھیک ہے۔ ہن میں او تلو دی ماں کول جاواں؟ ہاں، اوندی ماں کول جاؤ، تینوں چنگا مشورہ دے۔ میں تیرے کول اس توں آیا، میں کہ ڈھوراں شوراں دے وچ ہوندا کوئی خوراک دا پتہ ہوسی بھئی کی کھواونا پیواونا۔ توں مینوں اگلا گھر وکھائی کھلو۔ تینوں پتہ میں آپ ایتھے پٹھے پُٹھے وگا لیندے نے۔ ہاں۔ اور جے میں کدی نہیں کوئی خاص کیتا۔ تے او ماسی نوں پتہ ہی، اوندے کول جا کے پچھ۔ چلو ٹھیک ہے، میں جانا۔ یار تلو دا تینوں پتہ تے ہے، شروع ہو جاندا ویسے۔ اوئے، اوئے، باہر بھاویں نکلیا ہونا۔ ہاں، ہونا بیڑی تے ہی ہے، دریا۔ تینوں پتہ بھونگن دا بڑا شوقین ہے۔ چلو ٹھیک ہے، میں جاندا۔ چلو ٹھیک ہے، مڑ میں اینوں کوئی بہہ ستھرا کر لا، اے گھت لا تے مڑ آ اور میرے ول چکر لاویں۔ آ، بہہ اسے لیندا پیا بس۔ ٹھیک ہے۔ پتہ نہیں حالے تے چھیر آئی کائے نہیں، پتہ کیہڑے پاسے لگ گئی ہے چھیر۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ اور پت کیا حال ہے؟ ٹھیک ہے؟ میں تاں ٹھیک ہاں، میں تہاڈے نال ایتھے گل کرن آیا۔ خیر دی پت کر۔ جیہڑی آ تیری دھی ہے سمرن، ایہہ بڑی ساڈے ول آندی جاندی ہے۔ خیر تاں ہے، میری ماں نال بڑیاں بہہ تے گپاں شپاں لیندی ہے۔ کوئی رولا تاں نہیں وچ؟ کیہڑے تیرے خیال جے واقعی جے سوانیاں کول سوانی اگے نہیں پے جاندی، جے اوہدے کول واقعی گئی تاں اوہدی ماواں بھائی، اوہنوں اج توں بعد اسی ساڈے گھر نہ آوے جاوے۔ میری جوان جوان ماں ہے، ہیں؟ تے جیہڑی ویہلی ہوندی، اوتھے جا تے گپاں نوں بہہ جاندی۔ ٹھیک ہے، جے وگ جاندی تے بہہ جاندی۔ چاچا، میں تیرا بڑا حیا کرینا بھئی توں میرے پیو دا بیلی آں۔ بیلی تاں میں ہاں، بیلی تے چھڈ، مینوں بھرا سدے ہویا، لیکن توں میری دھی نوں گھروں رکائی کھلوتا۔ نہیں، توں بھائی بھرا دے بڑی بھرا وی پہنی بھائی نا۔ ہاں، میرا پت کیہڑیاں سوچاں مینوں ساریاں سوراں لگدیاں پئیاں نو۔ او کملی بلا، کیہڑی تینوں پٹھی سوچ لگی کھلوتی ہے۔ ہائے، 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 ہائے۔ کیڈا بندہ پیا سکون نال تے اٹھیاں دے باہر جناب کی ویکھیا۔ تے تینوں کی سُر لگی ہے؟ میں ہن بیڑی گھٹ چلاونی تے چڑھا رکھنا بے رولا تی۔ بیڑی نہ چلائیسیں تے آپ بھکھا مرنا ای، ساڈا کی جاونا؟ او سوہنے، جیہڑی لتھی ہے نا، او دیسی۔ اللہ پاک کی آہندا، حیلے نال وسیلہ، حیلے نال، ہاں۔ توں جیہڑے حیلے مریندا پیا، کھلو جا۔ او کملی آ، کملی بلا، اے تینوں میں دس چھڈاں۔ سدھا کر لا۔ ہاں۔ ہاں، بندے آہندے ہن، تلو بدل جاسی، تلو نہ بدلے، پٹھیاں سوچاں دیاں۔ پٹھے دا دماغ، او بیڑی دے گھم گھماوے دے وچ ایہدا دماغ گھم گیا۔ واہ، تلو ملاح۔ آ جاندا نا، پیسے لینے آن اوہدے کولوں، مرچاں جوگے تے پالک جوگے، پتہ نہیں رہ کدے جاندا ہے۔ اک تاں انتظار کرا کرا کے اس بندے نوں اکا کوئی نہیں آندی کہ کوئی بندہ ایہدے انتظار وچ بیٹھا ہویا کہ نہیں۔ مینوں اتنا ملکاں دے کتے کول ڈر نہیں لگدا جتنا تہاڈی بطخاں کول لگدا ہے مینوں۔ میں پتہ کیویں اوکھا اوکھا لگ کے آیا۔ تے توں میرا واسطے تے میں اگے ہو کے کھلو رہواں۔ آواز تاں دے، تینوں میری خوشبو ہی کائی نہیں آندی۔ ایہدا مطلب ہے تینوں دلوں کوئی نہیں، ایویں لارے کارے تے لگی ہوئی۔ پرفیوم لا کے ٹریا رہندا بھئی تیری خوشبو لا میں ویکھاں۔ اوئے مینوں دس، دھیاں نوں پیو دی خوشبو آ نہیں جاندی؟ ہاں، تے تینوں میری کیوں نہیں آندی خوشبو؟ ہن میں تیری دھی تے کوئی نہیں نا۔ او نہیں۔ توں میرا پیو تے کوئی نوں نا۔ دھیاں نوں پیو نال پیار ہوندا نا، تے میرے نال تینوں پیار نہیں ہوئی تاں نہیں، میں اینج کر دیساں، او کر دیساں۔ او نظام ہوندا، میں اگے آکھ سمجھیا بھئی توں ایدوں آندا پیا۔ میں پیا دیاں، اودوں پیا دیاں جیہڑے میں تیرے پچھے تلو دی کشتی توں دھڑک مار سکدی دریا وچ۔ تے ہن ویکھ لا۔ تے میں کی کراں ہن؟ او تلو نوں میں کدی گھاہ نوں گھتیا، مینوں بھمدا ہی نہ۔ تے توں ہن گھاہ کیا گھتنا ہے؟ میں تیریاں ناساں تے نہ ماراں جے توں او گھاہ گھتے تاں۔ نالے او اگلا تیری سندا ہی نہیں، سدھی گل تاں ہے۔ نہ سنے سگوں صحیح۔ او اگلا نت نویاں سواریاں چڑھائی ودا ہوندا، تینوں اس ویکھ لا، تینوں چڑھاونا کیا ہے؟ ہک نت نویاں چڑھاوے یا پرانیاں چڑھاوے، ساڈا اوہدے نال جلے مطلب ہی نہیں۔ تے مڑ؟ ہلا میں تینوں ہک گل دساں۔ ہاں۔ بکری چ شکر الحمدللہ امید لگ گئی ہے بکری نوں۔ ہلا؟ ہاں، میں بڑا خوش ہویا۔ ہلا بکری نوں امید لگی تے ایڈا خوش ہویا ودا۔ تے ہور کی ہے؟ تے اپنی امید کوئی نہیں سی جگاونی؟ ہیں؟ تینوں تاں اک اپنی پئی ہوندی، خوشی ہونی چاہیدی ہے۔ ماں بنے نا، کوئی وی ماں بنے، بڑی خوشی ہوندی۔ خوشی تے ہوندی ہے، توں گل کر نا، اسی وی شادی کریے، اسی ماں پیو بنساں گے۔ لا الہ بھائی۔ کیوں؟ ہنے لا ماں پیو بن کے، میں آپ ہلے تائیں بال اپنے آپ نوں سنبھال نہ سکدا تے ہنے لا شادی کر۔ بس کر وے۔ ہلا مینوں نا 500 روپیہ دے۔ 500 روپیہ؟ ہاں۔ سوانی بنی نا تے خرچے پہلے۔ تے کی ہے، میرے کول اج پیسے کوئی نہیں، دے چا 500۔ میں پتہ کی سوچدا پیاں، اج الٹا میں پریشان ہاں، میں سوچدا پیاں اج سمرو کول لے لیساں، توں میرے کول لے نوں لیندی۔ میں کوئی نہ، میں اس توں پریشان بیٹھی کہ ساگ میں پکاواں، پالک کوئی نہیں، مرچاں کوئی نہیں، میتھری کوئی نہیں، ہر شے میرے ساگ واسطے میں پیو کول پیسے لواں؟ مسجد وچ تھوڑے تے چندہ اکٹھا ہوندا، پیو نوں آکھ اوتھوں چا، اونوں آکھ، گل سن، او نہیں، مسجد دے اللہ دا مال ہے تے اپنا مال ہے، چا لیا، ہور کی۔ نہ، نہ، اے غلطی نہیں کرنی، میرا پیو بہت اچھا ہے، او انہاں کماں نہیں آہدا۔ میرا پیو پنج ٹائم the نمازی، مینوں اس گل دا پتہ، اسے توں تاں میں اس توں دور دور رہنا۔ کیوں؟ وی تے نماز تے نہ لا اس مینوں ویکھ لینا تے اس آکھنا پینٹ بشٹ پا کے تے ایتھے ودا ہوندا، ایتھے ساڈے اس پاسے تے نہ لگیا کر۔ نالے اس مڑ تینوں پتہ دینی سبق دیونا ہوندا، جس توں میں بچپن توں دور ہاں۔ تے کیوں؟ تینوں صحیح راہ تے لیندا، توں غلط کیوں ہے؟ صحیح آہدا بھئی اچھے کپڑے پا، ایدے وچ تے سکا ککڑ جیہا لگدا۔ آ صحیح راہ ہے جیہڑا اسی بیٹھے ہوئے آں؟ اے تیرے پیو نوں پتہ لگ جاوے تے صحیح راہ ہے؟ تے لگ گیا تے میں اپنے پیو نوں آکھساں میں نال شادی کرنا چاہنی، میرے پیو آکھنا کر، میرے پیو تے کوئی نہیں انکار کرنا۔ لو۔ او میرے پیو مینوں آہدا جتھے میری دھی دا دل ہویا، کیونکہ دین اسلام وچ ہے کہ اپنی دھی بہن کولوں پچھ لینا چاہیدا۔ مطلب تیرا پیو اتنا فری ہے تیرے نال؟ انج فری نہیں، صرف پچھنا ہی، صبح نہ پرنیونا ہی لٹ نہ کہ کوئی نہیں، تے میں آکھنا ہاں تے مڑ سے کر چھڈنی۔ ہاں، اے گل تے ہے۔ ہاں۔ ہلا ہن تینوں کی پیسے چاہیدے؟ ہاں۔ ہک اک کم نہیں ہوندا، باقی کم یار دے تن کے کریساں۔ کوئی ہور دس۔ باقی تو کے کم کرنے، پچھے وی توں شادی توں بعد ہی او کم کرنا ہے۔ نہیں، شادی توں بعد انشاءاللہ اللہ خیر کریسی، تیرے پیو تے میں رل کے مسجد وچ بہنا، جیہڑا پیسہ اکٹھا ہونا اس دا تے میرا اکٹھا ادھو ادھ ہونا۔ ہاں، شاباش، شاباش۔ او مینوں اے دس بھئی، میں ظاہری گل ہے گھر جوائی بننا ہن۔ توں گھر جوائی کیوں بننا ہے؟ تے ہور کی ہے، مڑ تیرے ہوندے ہی میں کما کے کھانا تے مڑ لکھ لعنت نہیں میری زندگی تے۔ اوئے علی، کہ شادی میں تیرے نال کرنی، توں میرے ہوندے توں اپنی سہولتاں ڈھونڈدا ودا کہ میں صحیح رہواں تے میں سکھی رہواں۔ تے کلی کلی ساڈے تھیندے مسجد ہے جس دا امام تیرا پیو ہے۔ ہائے ہائے ہائے، پوری مسجد ہے ساڈی، اپنی پراپرٹی ہے ساری، ہیں؟ ہاں، بالکل۔ ٹھیک ہے۔ توں انج کر، گل چلا گھر، ہے نا؟ نہیں، میں کوئی نہیں چلاؤ۔ لے کے جاونے تے اپنے گھر لے کے جاونے۔ تے میں تینوں اپنے گھر ہی لے کے جانا، مرے۔ ہاں، توں آکھے گھر جوائی، گھر جوائی ذری وی نہیں بناونا۔ چلو ٹھیک ہو گیا، ہن توں انج کر، مہربانی کر، کاوڑی نہ کر، میں تے 500 روپیہ کل میرے کول لے لے، بس۔ نہیں، لوڑ اج ہووے تے کل تے اتنے تے میرے پیو شام تائیں آ جانا تے میں اوہدے کول چلو توں اوہدے کول لے لے تے مڑ لے کے میں چا دیویں، ٹھیک ہے؟ تے کل تے گھر جوائی والی گل نہ دوبارہ کریں، مینوں پسند۔ اللہ نہیں کردا، مذاق کردا پیاں تیرے۔ ہک تاں جیہڑا تیرے ہوندے میں کماواں۔ ہک تاں جیہڑی آ تیری کالیاں کالیاں گلھاں دے اُتے کاوڑ دی لالی آندی ہے نا، میں یقین مان جا، بہوں مینوں چنگی لگدی ہے۔ مکھن تینوں بڑا لانا آندا ہے۔ ہن میں جاواں، انجے کوئی ویکھ لیسی، انجے تیرا پیو ویکھ لیسی، اس وقت نعوذ باللہ، نعوذ باللہ، اللہ اکبر، صحیح شروع ہو جانا۔ میرا پیو بالکل ٹھیک گل۔ ہن میں جاواں؟ جاؤ۔ صرف 500 واسطے گل آ؟ نہ، نہ، او گل کوئی نہیں، میں نہیں ہور کوئی تھے کتا نہ ویکھ لوے، مڑا کوئی گلاں نہ کوئی کر لوے، وی اوہدے کول کھلی ہے۔ واجد ودو سی مشک ویندا تے او تینوں پتہ ہے ہر تے بہوں تروٹی بندہ اے۔ او پتہ ہے کی ہور کجھ نہ، اس تے تیلی بہوں لیندا ہی ہے۔ اس واسطے اس توں بچ کے رہویں، نالے اس توں بچنا کیوں ہے؟ او اونج وی بہوں ٹھرکی ہے، اس توں بچ کے رہنا۔ شکلوں ہی۔ اس توں میں بچ کے رہساں، ٹینشن نہ لے۔ بس ٹھیک ہے، جا ہن گھر، میں پہلے توں جا، تینوں میں ویکھساں گھر جاندی نہیں تے مڑ میں۔ تے اگے میں کدے جانا ہے؟ تے میں تینوں ویکھساں نا، اتھوں کوئی ویکھ نہ لوے، جا۔ ہاں، ٹھیک ہے۔ تے اپنا خیال رکھیں، کل میں لازمی دیویں۔ ہائے، میرا خیال رکھن واسطے توں جو ہے۔ کدے جاؤں اے؟ دریال جاندا پیا۔ او تاں میں وی ویندا پیاں، دریال جاندا پیاں۔ ہیں؟ کیوں؟ بیڑی لتھے۔ جیڑھی تھیں چ بیڑی بڈی ہے۔ ہاں۔ اوہدا پتہ لگ گئی؟ تے بیڑی تھیں چ وی وڑ آئی ہے، ایہہ تاں پانی چ چلدی ہے۔ رنڈے نا جنو۔ ہاں۔ تے چھوہر جیڑھا او پڑھدا ستویں۔ ہاں۔ ہزار بال نا۔ ہاں۔ رزاقے دا چھوہر، رانے دا۔ ہاں۔ او کدے گھر گھتی رکھے۔ ہاں۔ اس رنڈے۔ ہاں۔ او تاں مڑ تھیں والے پہلے آکھیا بھئی ماں پتر ہن کی۔ ہلا۔ پچھے پتہ لگا بھئی او سوٹ شوٹ پاون لگ گیا۔ ہلا۔ اوہدے پیو شکار گھتیا بھئی چھوہرا چوریاں چ، چوری چکاری نہ کرے، کوئی جیب شیب نہ کٹ لوے۔ ہاں۔ اس آکھیا نہیں، گل کھلی۔ تے گل، میری توبہ، میں تے کناں نوں گل تینے کھلی۔ گل پتہ لگ گیا نا، ایہہ سوٹ شوٹ کدوں ہوندے تے کن نپ لے۔ نہیں تے دکان توں ہوندے نے سوٹ شوٹ۔ سوٹ دکان، بڑیا ویلے چوں نہیں، کپڑے دکاناں توں آندے تے میں آنا بدا آدم دی گزری اج تک ایہہ نہیں سنی، او بڈھے لوے نہ رلی ہوئی۔ اچھا۔ رنڈن سوانی تے اگے آہندے نا، دھی کواری گھر بنھنی جیویں سڈھا بنھنا۔ تے سونے دی حفاظت کرنی۔ رنڈنی توں ہی کوئی نہ پیا بلیندو ہے۔ توں تے مڑ سارا دن بیڑی تے ہی ہونا۔ نہیں۔ ہور؟ اج لا بیڑی اس رسیا دے چھڈی۔ کیوں؟ میں گھر جاندا پیا، مینوں کم ہے۔ او گھر کی کروں ہے؟ اچھا چلو، ہور نہیں تے ویلے کویلے۔ ماسی ودی ہے؟ موسم۔ ہاں، ودیا میرا پت، کیا حال ہے؟ ماسی، کیا حال؟ ٹھیک ہے۔ ماسی، تیرے نال اک کم آہی۔ خیر دا۔ توں ماشاءاللہ ہوئی او وڈیری سوانی۔ ہاں۔ تیرے کول کوئی صلاح مشورہ لینا آہی۔ خیر دا پچھ۔ ماسی، پنجواں مہینہ لگ گیا۔ ہاں۔ او ہن میں تیرے کول پچھنا آہی بھئی ہن اگاں کی کرنا ہے؟ پنجواں مہینہ لگ گیا تے مڑ اوہنوں جا کے اس ڈاکٹر کول، جیہڑیاں مشیناں جیہیاں الٹراساؤنڈ دیاں کس دیندے، او کرا، الٹراساؤنڈ کرا۔ نالے اس نوں کوئی چنگی خوراک کھوا، دیسی گھیو کھوا اس نوں، گوشت اس نوں سوڑ سوڑ تے کھوا۔ کوئی میں تاں گل دساں؟ ہاں۔ چھوہر سگواں تیرے یار ہونا ہے۔ اے مینوں دس، اے کدن دے ہون لگ گئے؟ بکریاں چوں کدن دے میرے تے چھوہر ہون لگ گئے، ہیں؟ بکری چوں؟ ہاں۔ او ماسی، تیرے پتہ نہیں کس پاسے دے پھر گئے، میں تاں میں جیہنوں دسینا، او مینوں آہدا بھئی، او میں بکری دی گل پیا کرینا، بکری نوں پنجواں مہینہ لگ گیا ہے۔ لکھ دی لعنت ہے تیرے تے، پہلے تفصیل نال دسے تاں میں۔ تے میں تینوں او تاں اگلی گل سنی نہیں، توں پیا نہیں جنے، تے او تاں میں پریشان ہو گیا ماسی۔ تے مڑ مینوں بکری، میں میرا پتر کدی نہیں رکھی ہے بکری۔ لا الہ، میں سوچیندا پیا دیسی گھیو وی اوہنوں کھواواں، گوشت وی اوہنوں کھواواں، واہ بھائی واہ۔ میرا اونج ہی گھر دا دھندا نہیں مکدا، بکریاں دی میں اتھوں اک واری رکھی آہی۔ ہاں۔ تے بیمار ہوئی آہی تے میں تے واپس کر چھوڑی۔ مینوں تاں اس آکھیا، مینوں تاں مزمل آکھیا بھئی توں لگا جا بھئی تلو دی ماں کول، ماسی عاصمہ کول، اس نوں پتہ ہونا اس بارے۔ مینوں ہن کیہڑا پتہ ہی، میں آکھیا سوانی دی گل کریندا بیٹھا ہے۔ نہیں، نہیں، میں سوانی، میری تاں ہلے شادی کائی نہیں ہوئی ماسی، میں تاں او سوچیندا پیا۔ اچھا۔ اٹھا اٹھی میں نے۔ او اٹھا اٹھی۔ کی ہو گئی گل؟ اے تیری شادی تے بال جمن دیاں ڈلاں تے تی ڈلاں ہوندیاں پیاں۔ کیہی گل کوئی پیا کرے گا نا؟ ماسی تے میری اپنی گل ہے، توں کون ہونا ہے؟ میں ڈاند چھت لینی ہے تے ڈاند دے نال میں تینوں مل چھڈنا۔ چل نکل۔ او کی ہو گیا؟ میں پیا نال اٹھا مارساں، نکل۔ اج توں باہر ساڈے گھر والے پاسے آیا نا، تے میں تیرا لہو پی جاساں۔ تے توں مینوں باہر نظر آ گیوں، تے میں تیرا لہو پی جاساں۔ دفع ہو جا۔ ماسی نال گل کی کرنا ہے؟ میں تینوں پیا نا، ودھ جا پر۔ بس، بھلے دا زمانہ۔ ماسی، میں ویسے تیری واسطے آیا ہوں، نہیں تاں میں کمزور نہ ہووے تاں۔ توں مینوں اے دس۔ اے ویکھ لویں، تینوں میرے نال کم پاونا ہی آ مڑ۔ ودھ جا۔ اماں۔ ہاں، بول کے۔ میں تیرے اُتے بڑا بھروسہ کرینا۔ کیوں؟ میں تے آئے چھوہر دی لینا ہے ساڈے دھروں۔ تیرے کناں چ کے روح دتی ہوئی ہے، تینوں کوئی نہ سنیندا پیا، کے آہدا پیا۔ میں اگلے دن سلام جی حال دے بوہے دے اڈے۔ دو توں میں پچھیا بھئی تسی تس تس وچ ہو۔ انہاں آکھیا اساں ماں مار دتی۔ تے ہن مینوں شک تے تریا انہاں چ میں نہ رل جاواں، کھلو جائے نہ تاں ماں توں۔ وے کیہڑے کم؟ ہاں، کیہڑے کم؟ ایتھے انہاں نال تیریاں ڈلاں پئی کرینیاں۔ اوتھے جیہڑے میرا پتر نہ ہووے آ نا۔ اچھا۔ تے کوئی ہور ہووے، سکا ابا تاں نہ ہووے آ نا۔ ہاں۔ تے کن دے مڈھ آوی آ، اس گل دے جیہڑا جنوں چن چاڑھیا سنی۔ ہیں؟ تیرا او حال ہے بھئی کتے پلے آٹا تے کندوری دا وی ہول۔ او میں کندوری دا ہول سے ہوندا۔ توں میں پیا نہیں ہے نا بھئی، توں باہر ملک دیاں سن سن کے آنا تے مان۔ پوترے نہ تاں تو دل نہیں کریندا۔ چلو میں او منجی رات گھرے بیٹھا۔ بیڑی جانے۔ بیٹھا رہ جے، جمنا نہیں اس مرنا کتھے وے، تینوں پوے بیماری۔ وے ستا سا جاویں وے، توں کیا مینوں، اک تاں کنجر مر گیا تے وڑ گیا قبر وچ، تے دوآ خسم مینوں توں دے کے گیا۔ اے تے توں میرا خسم ہے کہ میرا پوتر ہے؟ ہاں؟ تیرا پوتر ہاں ماں۔ تے مڑ توں میں دس۔ دھرتی پوتر ہاں۔ تینوں شرم تے حیا نہیں ہے نا، ماں دے تے شک کرے نا، ماں دے مگر پاپا اوتھے کھلی کیوں، اوتھے بیٹھی کیوں، او فلانی کیوں؟ تینوں غیرت کوئی نہیں آندی؟ اماں، غیرت آمدی ہے تاں حال حال دھرتی تھلوں۔ سکی غیرت وکھاون لگا ہویا ایویں خواہ مخواہ، شرم تے حیا۔ چلو، میں اتھے ہی بیٹھا۔ بیٹھا رہ، میری لت بنھ لا، میرے جدوں ایہو جے کا ذہن اچ ہی نہیں، دور گندا ترک ہویا۔ او سچا ہے نا، خاندان پچھوں گندا ہے نا، تاں ہی توں اے وی انہاں دادکیاں تے ہی گیا۔ کسے نہ کھاتے دا کم نہیں کرن دیندا، بیماری کنجیا۔ اے شکر ہے، چاہ وی پکی ہے۔ ہن ابا آندا تے ابے نوں آہنی مسالہ آن دے، سبزی آن دے، کچھ پکائیے۔ ہک تاں نہیں میرا۔ چھورے کوئی حقہ ہی بھکھایا ای؟ ابا، حقہ بھکھا کے رکھیا، چاہ پکی پئی ہے۔ جیہڑے آرڈر دتے نیں کہ دو بندے اوتھے بیٹھے ہن مسجد وچ، انہاں دے کن چاہ، او میں ہک تیرے کانی نال پکا چھڈی، اپنے کانی پکا چھڈی۔ چلو تاں چنگا کیتا ای، توں نالے واسطے نا۔ ہاں۔ کوئی پیالہ دیو صاف جیہا ہووے۔ پیالے چ؟ پیالے چ پیندے نے، پتہ نہیں۔ پیالے ابا لے لینے آں، کوئی مسئلہ نہیں۔ پیالے تینوں پتہ نہیں اپنے گھر پئے ہوئے نیں۔ ہاں، ٹھیک ہے، جیہڑے کچے پین انہاں ہی پا دیویں۔ اچھا تے کی بنیا ابا؟ میں ایہہ پچھدا پیاں بھئی ایہہ چاہ دیر نال پکدی پئی، میں تاں کیہڑے ویلے دا سوچیا بھئی چاہ تاں پکدی ابا، تینوں پتہ تے ہے میرا، میرے کول اگ نہیں بلدی، میرا ہتھ ٹھڈا ہے۔ او گھنٹہ مینوں تے اگ بالن تے لگ گیا، تاں جا کے ہن جا کے مساں میں اگ بالی اے۔ تے آ ہن پک تے گئی، ہن گھر آیا پکی نہیں پئی۔ چلو چاہ ہی پکدی رہے تے میری گل سن۔ ہاں۔ تلو نہیں ملا؟ ہاں۔ اگلے میں ستا اٹھیا تے بھاویں حاضر ناظر او کھلوتا ہے۔ ہاں۔ تے مینوں پیا آہندا وے تیری جیہڑی دھی ہے نا ساڈے جاندی گھر۔ تے میری دھی اے دس، او جو اتنی مطلب غیرت کریندے تاں توں انہاں دے گھر نہ گئی کی؟ میرا پیو نہ جاساں میں۔ او اودن اوہدی ماں تے ساگ اسی کھوہ کے لیاندا نا، تے اس آکھیا میری دھی مینوں کٹ کے دتی جا، میری اے بانہہ نوں پیڑ۔ میں کہیا ہلا خیر ہے، توں ابا آپے ہی آہندن کہ نیکی کرنا چنگا کم، کوئی وڈیرا بندہ سوا لکھ اوہدا آکھا منیا کر۔ انجے گل ہے نا؟ ٹھیک ہے دھی، میں تاں تینوں ایہہ تربیت دتی بھئی آپ دا جیہڑا وڈا ہووے اوہدی عزت کیتی کر، قدر کیتا کر۔ تے میں تے انہاں آکھیا، ہلا اماں بہو، میں تینوں بنا دیندی۔ او ساگ کٹ کے اون چا دتا، اپنا وی کٹ کے لے، اوتھے وی اس میرے نال بدتمیزی کیتی۔ میں چپ کر گئی، ہن کوئی گل ہی نہیں کیتی۔ میں کہیا ہے ایہو جیہا کمینہ جیہا بندہ، ایہو جیہے بندیاں نال متھا نہیں لاونا چاہیدا۔ ایہہ گل ہے۔ تے میں میرا پیو اس توں بعد دس گئی ہاں ہن؟ نہیں، چنگا کیتا نہیں گئی۔ ہاں۔ اج بعد نالوں ہے دھی بدنام برا۔ ہاں، میں نہیں جاندی، مینوں لگا اس تروٹی دے منہ لگنا ہی نہیں پسند۔ ایہہ او تاں چھور ایڈا استوار باتاں کر گیا ہے جی، میں تاں کوئی سنیاں تے میں بہوں غلط غلط گلاں کریندا ہے، ماں نوں وی غلط غلط گلاں کریندا۔ واہ یار، تے اکا ہی ہے، میں آہندی پھرکیاں نکلیا کھڑا۔ تینوں پتہ جیہڑے ملاح ہوندے نے، اگے بیڑیاں بوڑ ہوندے نے۔ ہاں، ایہہ تے ایہہ تاں گل دا پتہ ہی نہیں، بیڑیاں بوڑ ہوندے نے، یا اگلے دی بوڑ چھڈی تے یا اپنی بیڑ چھڈی۔ ایہہ مڑ وی نہیں مردے۔ ایہہ تارے ہوندے نے، گئے نکل تے پچھوں دوآ ملخ بڈھ گیا۔ ماں دی بیڑی بوڑی کھڑا ہے۔ اس تے شک کریندے۔ استغفار، استغفار۔ ہن ماں تے شک کرنوں نہیں رہیا۔ ہاں ابا۔ اوئے ہوئے، کیہو جیہا پتر اے؟ آکھے میری ماں ایتھے رلی ہوئی ہے کسے نال۔ ہائے ہائے، ماں دے تاں پیراں تھلے جنت ہوندی تے پتر ہو کے تے ماں تے شک کردا وا۔ ماسی ایہو جی کوئی نوں، او چنگی ہے، مینوں سارا پتہ ہے، اودن میرے نال گئی آئی، میں کوئی اوہدی ایسی کوئی گل نہیں جیہڑی مینوں نظر آئی ہووے، لیکن او آہدا ملک سچا، ماں میری کوڑی ہے۔ گل اے، انہاں جیہڑا نا میری دھی۔ ہاں۔ کوئی نہ کدی نہ نماز پڑھی، نہ انہاں کوئی ذکر کیتا اٹھی کے قرآن دا۔ انہاں نوں ماں دے قدر دا کی پتہ ہوندا؟ ہاں، کتنے بندے نے پتہ ہے؟ دو تے تریا توں۔ آہندے کہ رب کہن نالوں پہلے ماں کہنا سکھیا۔ ہاں۔ ہیں؟ بالکل۔ جے ہنے نالے ماں دا قدر وگاڑی ودا تے آخرت دی کدے چنگی ہونی؟ میرا پیو نہ ایتھے سکھ دینا تے نہ تے اگاں سکھ دینا۔ اللہ پاک آہندا ہے کہ جس دا ماں پیو زندہ نا، اوہدی تھاں ہی حج ہے۔ بالکل۔ تے ایہہ جیندے اس تے شک کریندا، کیوں کریندا؟ کی ایہدے ذہن دے وچ؟ بس تربیت کائی نہیں نا، گل اے نا، تربیت کائی نہیں، ساری زندگی انہاں بیڑیاں ٹوریاں۔ بس گل اے بھئی کسے کول جناب 20 لے لے، کسے کول 30 لے لے، کسے نال ہور لالچ کر گئے، کسے نوں جان کے ڈکی چا وچالے بیڑی۔ ہاں جی، ہن انج کرو جی، کی ایہدا ہدیہ دیو۔ ہدیہ دے کے بیڑیاں ٹریندے نے۔ انہاں دی کیہڑی سوچ اچھی ہونی؟ کوئی نہیں میرا پیو، میں توں ٹرے چاہیدے آ، میں تینوں میں ٹرے چا کپ رکھ دینی آں پیالے۔ تے مڑ توں لئی جا ابا، میں اوہدے کدے کیویں آواں، تینوں پتہ تے ہے۔ نہیں، چنگا کیتا ای دھی، چنگا کیتا ای۔ میں اگے کوئی بال ویہندی پئی آں بھئی میں کہیا ویکھاں بھئی ابے نوں کوئی سد لیاوے تے چاہ پکی پئی۔ اسے واسطے دھی میں آپ آ گیا۔ ہاں۔ مینوں پتہ۔ سوادی لگی کھڑی ہے۔ کیا حال ہے بھائی رمضان؟ ٹھیک ہے۔ ٹھیک ہے۔ ہاں جی۔ تے دس، سمرن کدے غائب ہو گئی، آئی کدی نہیں مڑو؟ او گھر چ تینوں پتہ نکلان تاں ہوندے نہیں ہن، کام دھندا مکدا نہیں، نالے اوہدی ویسے طبیعت خراب رہندی ہے۔ کیوں، کے بنیا اس طبیعت؟ او تینوں پتہ تو ہے موسم بدلے ہویا نا، تے اس وجہ توں نزلہ، زکام، بخار، ایہدی وجہ نال اوہدی طبیعت خراب رہندی تے میں نا مڑ ٹھیک ہے دھی، جیہڑا میں آپ کر لیا کرساں، جیہڑا باہر دا میں آپ کر لیا۔ میں آپ، میں کہ شاید ہو گئے۔ سچی تاں پچھے تاں ادھر ہی ودیاں، میں کہ کدی جاتی گت کھلوندی آئی، تے ہن تاں مڑ شکل وکھاون توں گئی ہے۔ اگلے تے میں سوچدی پئی آں، میں کہ پتہ کر آنی آں، میں گئی ہم تاں جندرا وگیا پیا ہے، کوئی نہ ودا، نہ توں ودا تے نہ او سمرن ودی ہے۔ اوہدی طبیعت خراب آ تے ڈاکٹر تے لے گیا۔ ہلا، ہلا۔ چلو مڑ ونجیں تے دعا سلام دیویں میرے، اونوں آکھیں کسے ویلے چکر لا لوے، میں وی لئیساں چکر، ملن آساں۔ چلو اچھا ٹھیک ہے، میں اونوں آکھساں۔ اماں، اے ہن تینوں ملن جاؤں تے چکر لاؤں، ہیں؟ ہن تیرے ڈھڈ کی سول پے گئی؟ اتھے دا مولوی، ہیں؟ او تھلو دا۔ تینوں میں دس چھڈاں۔ کے توں تے میں دسوں؟ اگے پر مر، ہٹ پر راہ توں میں۔ کدے جاؤں؟ ہن اے تینوں دس کے جاواں، باہروں آن ویندی پئی، ہور کی، پھانسی لگن ویندی پئی۔ اچھا جا۔ تماشا نہیں ویکھ۔ گندی اولاد، نہ مزہ نہ سواد۔ باہروں ہون جاندی پئی اے اماں۔ میں ہن پچھوں پچھوں ٹرساں، بھئی بابا وی انج لتھا ہے تے توں وی انج لتھی۔ انج تاں میں اپنے ہتھیں تے پٹی نہیں بجھن دیندا۔ ہائے ہائے۔ ہر پاسے پانی لگے پئے نا، ہر پاسے۔ ہیں؟ میں وی تھلویاں اتھائیں۔ تے اتھوں پہلے میں وڑساں، میں ویکھساں بھئی وچ کوئی بندہ تاں نہیں، اس توں بعد توں جاونا۔ ونج، ویکھ، ویکھ پہلے تسلی سارے۔ اینوں کوئی رولا تاں ہے۔ اج ایہدی خیر کائی نہیں۔ ہن توں بے شک جا۔ اے پہلے اے دس تے کرن کی گیا؟ چیک کیتا ہے، ماں، اج حالات تے ہی نہیں۔ کے حالات کے نہیں؟ ہیں؟ کے حالات کے نہیں؟ کے مطلب ہے تیرا؟ میرے مطلب توں میری ماں ہے؟ نہیں، میں تیری ماں ہاں۔ ہاں، تے میرا ہتھ بندا۔ اے میں دس، ہاں۔ جس لے میں اتھے جوانی آئی، ہاں۔ اس لے میں گاں تے کوڑ کوئی نہ کیتے، ہاں۔ تے ہن پچھلے پہرے توں ودا میں اتھے پہرے دیندا۔ تینوں پوے بیمار۔ تے توں ستا سیں ایویں کتے خنزیرا، لعنتی آ۔ اے میں دس تینوں کیڑا ذات پیا تینوں؟ تینوں مشورے دے نال۔ تینوں شرم تے حیا نہیں آیا؟ اماں، تھوڑا مار لے۔ ہاں، تھوڑا۔ میرے وس چ ہووے تے تیرا میں اونج ہی سر ونجا چھوڑاں۔ پچھلے پہرے توں مینوں آن بھنڈیا تے آن کوئی وی نہیں تے کیوں ماں پت اتھے کھپدے پئے ہو؟ ہیں؟ ماں پت کیوں کھپدے پئے ہو؟ کی گل؟ کھپاں نہیں تے کیا کراں؟ کی گل کی؟ ایہدے کول پچھ، میرے پچھلے پہرے چٹے سر سواہ گھتی کھلوتا۔ مینوں آہدا اتھے کیوں کھلوتی آں؟ آ فلانا تیرے ول ویہندا پیا اے۔ ہن حد مک گئی اے۔ بھئی میں بات اے وڑی وئی نہیں، باہروں آویں ہے۔ آ باہروں آویں۔ تے مینوں پیا آہدا اماں جیڑے پراں ہٹن نا، مینوں پہلے ویکھن دے۔ اے میں دس میرا جیون کوئی ہے؟ کمینہ بے غیرت آ۔ او تاں ویلے نال رنڈن ہوئی آ تے اونوں ساری برادری آکھیا نکاح کر لا، کوئی آکھیا کسے نال میں کردا، کوئی آکھے میں کردا، تے آکھیا نا، میرا پتر بھاویں نکا کدی ہو پوسی۔ تے توں اس کھان ہویا۔ او میں تینوں دسینا لعنتی آ، تسی بندے ہو، آپے منجی دے اڈ چا لائی تے آپے بندے نوں آکھیا اٹھی تے بھج، توں مینوں نہ آکھیا بھئی ماں دا دھیان رکھیں۔ او کھچا، میں اینوں ملن آیا تے کھکدی پئی آ تے میں آکھیا بھئی ایہدا خیال رکھ، ایہدی صحت دا۔ میں اے خیال آکھیا تے توں شک کر کے تے مگر بھج گیا۔ اے بلا خدا دیا۔ گھٹ ہے۔